الہ العالمین نے اعلان فرمایا، اللہ فرماندے نے محمد الرسول اللہ، اے محمد اللہ دے رسول نے، والذین معہ تے اے نبی دے نال نے، اشداء علی الکفاری تے اے کافران تے بڑے سخت نے، کافران نال بڑے گرم نے۔ اے میرے پروردگار اج کدا ذکر خیر کراں، رب کہندا مہینے تے تاریخاں دی مناسبت دے نال اج اس ہستی دا ذکر کر جنوں نبی دا عمر کہندے نے۔ سبحان اللہ واللہ اج کنجوسی نہیں چلے گی، ذرا سبحان اللہ۔ جے کنجوسی کرو گے تے ٹیموں پہلو میں جمعہ ہی مکا دینا ہے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الرسل سید الرسل وخاتم الانبیاء والمرسلین، وعلی آلہ وأصحابه أجمعين، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، محمد رسول الله والذین معه اشداء علی الکفار، صدق اللہ العظیم۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، لو کان بعدی نبی لکان عمر، او کما قال رب زدنی علما ورب زدنی علما ورب زدنی علما، رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدة من لسانی یفقہ قولی۔ اللہم صلی علی روح محمد فی الارواح، اللہم صلی علی بلد محمد فی البلاد، اللہم صلی علی جسد محمد فی الاجساد، اللہم صلی علی روضۃ محمد فی الریاض، یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ محبت نال بآواز بلند درود پاک۔ اللہم صلی علی محمد اللہم بارک علی
معزز محترم دوستو، بزرگوں، بھائیوں، محرم الحرام دا مہینہ شروع ہو چکے ہے۔ 3 محرم الحرام جمعے دا دن اج ایک شخصیت دے بارے عرض کرن دا ارادہ ہے۔ پہلی گزارش یہ ہے کہ اسلامی مہینے دا آخری مہینہ ہووے، او دے وچ بھی شہادت اور اسلامی مہینے دی ابتدا ہووے، او دے اندر بھی شہادتاں۔ میرے دوستو، میں ایک شہید دے متعلق عرض کرنا چاہنا۔ اس کائنات دے اندر جتنی انسانیت موجود ہے، انسانیت سمیت جو کچھ بھی موجود ہے، ہر چیز دا داتا رب ہے۔ بھئی اس کائنات دے اندر جو کچھ بھی موجود ہے، ہر شے دا داتا کون؟ میں خاص الخاص اج تساں حضرات کو داد دا طالب ہاں، تہاڈی بیداری دا طالب ہاں، تہاڈی توجہ دا طالب ہاں۔ پہلے بھی تسی ماشاءاللہ بہت اچھا سن دے ہو، لیکن اج سنن دا حق ادا تانوں کرنا پینا، کرو گے بھائی؟ ساری کائنات دا داتا کون؟ داتا کینوں کہندے؟ داتا انہوں کہندے نے جیڑا ساری کائنات نوں ونڈن والا ہووے۔ داتا کہندے نے جڑا ساری کائنات نوں دین والا ہووے۔ ساری کائنات نوں دین والا، ساری کائنات نوں دین والا ہو۔ دین والی ذات ہی جدوں رب دی ہے، پھر منگن والا پاویں مولوی ہووے، پیر ہووے، ادیب ہووے، رائٹر ہووے، بڑا ہووے، چھوٹا ہووے، امیر ہووے، غریب ہووے، بادشاہ ہووے، گدا ہووے، عربی ہووے، اجمی ہووے، پاویں مفسر ہووے، محدث ہووے، غوث ہووے، کتب ہووے، ابدال ہووے، نبی ہووے، پاویں سارے نبیاں دا سردار ہووے، ہر ہستی ہی منگن والی ہے۔ ساری کائنات دا داتا کون؟ پتر ہو جائے نا جوان تے باپ بڑے ناز نال کہندا ہے پتر جھولیاں چک چک تینوں رب کولوں منگے، تے اللہ نہ کرے کسے دا کوئی نافرمان نہ نکل آوے، کوئی نافرمان پتر نہ نکل آوے، نہیں تے دی جوانی دے وچ آ کے باپ اکھاں وچ آنسو بھر کے کہندا ہے کہ تیرے ورگی اولاد نہ ہی ہوندی تے چنگا سی۔
اپنے والدین کا دل نہ دکھایا کریں، اپنے باپ کا دل نہ توڑا کرو۔ جب بچہ جوان ہوتا ہے تو باپ کی ساری زندگی کی پریشانیاں ختم ہو جایا کرتی کہ مینوں ہون کوئی فکر نہیں، میرا پتر جوان ہو گیا۔ میرے معزز سامعین، باپ اپنے پتر نو کہندا ہے، پتر تینوں جھولیاں چک چک رب کولوں منگے ہے۔ کوئی نصیباں چی ہیر پھیر ہے، کوشش تے ساں بڑی کیتی ہے۔ توجہ ہے بھائی، میری طرف دیکھ، پتر تینوں جھولیاں چک چک رب کولوں منگے ہے۔ ماں کہندی پتر نو آنسو بہا بہا تینوں رب کولوں منگے ہے۔ او تے بڑا نصیباں والا جنوں باپ پیا منگے، او بڑے نصیباں تے بختاں والا جنوں ماں پہ منگے۔ تے او دے بارے کی خیال ہے جنوں مصطفیٰ پیا منگے صلی اللہ علیہ وسلم۔ اے نبی آیا ہے، نبی نہیں سارے نبیاں دا سردار آیا ہے۔ رات دی تاریکی ہے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام آپ کعبے وچ آئے نے، کعبے دا لڑ پھڑ لیا، دامن پھیلا لیا تے اپنے رب نال گلاں کر کے میرے سونے نے آکھیا اللہم اعز الاسلام، اللہ اسلام نو عزت عطا فرما، بی احد الرجلین، اے میرے پروردگار، اما ابن حشام و اما عمر بن خطاب، اے میرے پروردگار اے یا ابو جہل عطا فرما دے یا عمر بن خطاب عطا فرما دے، جڑا والا دے رہن والے آ۔ توجہ کرنا، کملی والے نے آکھیا پروردگار بندے میں دس دینا، کل او دے جڑا تینوں پسند ہے۔ چون تو لے، انتخاب تو کر لے۔ اچھا ہر شے پتہ ہون دے باوجود میں اپنے لفظوں میں کہتا ہوں رب نے پھر ابو جہل دا بھی دل ویکھیا، نال عمر دا بھی دل ویکھیا۔ رب نے ابو جہل دا بھی دل ویکھیا، ابو عمر دا بھی دل دیکھیا۔ ابو جہل دے دل وچ نافرمانی نظر آئی، عمر دے دل وچ فرما برداری نظر آئی، اے دے دل دی اندر زد نظر آئی، عمر دے دل دی نرمی نظر آئی۔ تے رب کہندے چننا ہے میں تے سونیا تیرے لائق ابو جہل نظر نہیں آندا، خطاب دا پتر عمر نظر آندا ہے۔ ابن ماجہ کی روایت، لما اسلم عمر، جب عمر اسلام لے کر آئے، نازل جبرائیل علیہ السلام نازل ہوئے آئے، فقال کہنے لگے یا محمد، اے محمد لقد استبشرت، سونیا مبارک ہوئے۔ قاضی مبارک، کملی والیا مبارک ہوئے۔ فرش والے تے عمر دے ایمان لے ہون تے مبارکاں پہ دیندے نے، عرشاں تے بھی ایوئی حال پہ نظر آؤندا ہے۔ میرے معزز سامعین،
آؤ میں اس ہستی دا ذکر خیر کراں جنہاں نو خلیفہ دوم کہندے نے. الہ العالمین نے اعلان فرمایا. اللہ فرماندے نے محمد الرسول اللہ، اے محمد اللہ دے رسول نے، والذین معہ تے اے نبی دے نال نے، اشداء علی الکفار تے اے کافران تے بڑے سخت نے، کافران نال بڑے گرم نے. اے میرے پروردگار اج کدا ذکر خیر کراں. رب کہندا مہینے تے تاریخاں دی مناسبت دے نال اج اس ہستی دا ذکر کر جنوں نبی دا عمر کہندے نے. سبحان اللہ واللہ اج کنجوسی نہیں چلے گی، ذرا سبحان اللہ. جے کنجوسی کرو گے تے ٹیموں پہلو میں جمعہ ہی مکا دینا ہے. کی خیال ہے؟ ایک مولوی صاحب نے تقریر شروع کی تھی تے انہوں دی تقریر مک گئی. لوکی آکھن مولانا صاحب تقریر کرو، انہوں نے کہا جی تقریر تے مک گئی ہے، اے پھر جمعہ ہی پڑھا چھڑو. جمعہ دا تے حالے ٹائم ہی کوئی نہیں ہویا. توجہ کرنا، میں اس ہستی دا ذکر خیر کراں جنہاں فاروق اعظم کہندے نے. میں اس ہستی دا ذکر خیر کراں جنوں میرے سونے دا صحابی کہندے نے. چشم فلک نے نظارہ دیکھیا جے میرے محبوب صلی اللہ علیہ وسلم آپ آنسو پہ بہاندے نے تے کہندے نے رب کریم یا ابن حشام دے دے. اللہ میں اپنے لئی نہیں پیا منگدا، تیرے اسلام دی عزت آبرو توقیر لئی پیا منگنا وا. اللہ یا عمر بن خطاب دے دے. اللہ اکبر یا حی یا قیوم. تے رب کہندا سونیا تیرے قدماں دے لائق مینوں ابو جہل نہیں پیا دسدا، مینوں عمر بن خطاب پیا دسدا ہے. دن چڑھیا ہے تے دن چڑھدے نو عمر ننگی تلوار لے کے نکلیا. حضرت نعیم رضی اللہ تعالی عنہ کہندے نے عمر اینے غصے نال کتھے جا رہے ہیں؟ کہندا ہے میں تیرے نبی نو چھڈنا کوئی نہیں، اج میں تیرے نبی دا معاذ اللہ تعالی کم تمام کر کے رکھ دینا ہے. تے حضرت نعیم کہندے نے عمر جڑے نبی دا کم تمام کرنا چاہنا ہے اس نبی دا کلمہ تے تیری ہمشیرہ بھی پڑھ چکی ہے. اسے غصے دے نال اپنی ہمشیرہ ول گہنے جا کے بہنوئی نو مارنا شروع کر دیتا. تے ہمشیرہ سامنے کھڑی ہو کے کہہ دیئے عمر جے تو جھوٹیاں دا ساتھ نہیں چھڑ سکدا تے اسی سچے نبی محمد دا ساتھ بھی نہیں جے چھڑ سکدے. اللہ اکبر کبیرہ. ہمشیرہ نو سامنے بٹھا دیتا. ہمشیرہ نے سامنے بٹھایا ہے، اپنے ویر عمر نو قرآن سنایا ہے. فرمایا طه ما انزلنا علیک القرآن لتشقى. ادھر قرآن
اذان جاری ہے ادھر عمر دیا اکھاں وچوں آنسو جاری ہو چکے نے وہ آتا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ آتا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلے سا نہیں لگتا کہ رونا شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے دو خدا کا انتخاب آیا بیگم کوئی شے لے آوے نا پسند نہ بھی ہوئے تے بندہ چپ کر جاندہ ہے یار چل بڑے پیار نہ لے کے آئیے انتخاب کیتا سن وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ آتا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلے سا نہیں لگتا کہ رونا شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے دو خدا کا انتخاب آیا عمری بنے خطاب آیا آگے حضرت عمر پڑھ دیں سارے حضور نے پوچھا عمر کیویں آئے ہیں کیویں آئے ہیں وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے سنی میں نے بہن سے وہ جو لے کے تو کتاب آیا ابو جی رحمت اللہ علیہ اس مقام پر ایک جملہ کہا کرتے تھے آقا بڑے ناز نال پوچھ دینے عمر ہے ادوں کتھے سیں جدو اے مینوں سارے گالاں کٹ دے رہے نے تے عمر بن خطاب نے انج ہاتھ بنے تے رو کے کہندے نے سونے پچھلیاں دی معافی چا دے پچھلیاں دی سونے پچھلیاں دی معافی دے چا جے میں ساریاں کسرا نہ کڈا تے مینوں خطاب دا پتر نہ کہنا چل وضو کر نماز پڑھیے وضو شضو کیتا تو یا رسول اللہ کعبے چلیے عمر پڑھی دیتے اتھے ہی ہے پر اے مینوں وڑن تے حضرت عمر کہندے نے سونیا جے وڑن نہیں پہ دیندے تے سانو منگیا کدے لئیے میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو اڑا دوں گا میں سری اس کا اڑا دوں گا میں سری اس کا کفر کا جو نواب آیا عمر بن خطاب آیا جڑا والا تے رہن والیا آ میں بڑے اختصار دے نال اپنے پیر عمر دی عظمت سناواں شان دساں بلندی تے رفت
جھلک دکھاواں اے میاں انسان دا جسم چوں چیزاں دا مرکب ہے چوں شیواں دا مجموعہ ہے اگ دا ہوا دا پانی دا تے مٹی دا اللہ نے عمر نو اینی شان عطا کیتی ہے اللہ نے عمر نو اینی فضیلت رفعت عطا کیتی ہے چوں شیواں دے اتے اللہ نے عمر دی حکمرانی رکھ دیتی ہے آ میں اختصار دے نال مثالاں عرض کرنا چاہنا وا چشم فلک نے نظارہ دیکھیا جے ایک مدینے وال اگ بڑکی ہے تے میاں مدینے وال آ رہی ہے حضرت عمر نو اطلاع دے دیتی گئی میں کیا عمر اگ بڑی زیادہ ہے تے بڑی خطرناک بڑا نقصان پہنچا دے گی جاؤ نہ ذرا جا کے اگ نو سمجھا دے وہ اے میرے سونے دا شہر مدینہ ہے ادھر آن دیا تینو اجازت کوئی نہیں تے حضرت عمر کہندے نے اج عمر نہیں جائے گا بلکہ اج عمر دا دوپٹہ تے رومال کم آئے گا اللہ اکبر کبیرہ حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہ آپ نو عمر نے اپنا رومال دیتا ہے اپنی چادر عمر نے دے دیتی ہے تے حضرت تمیم داری نے جا کے اگ دے سامنے عمر دا رومال کیتا ہے عمر دے سامنے اگ دے سامنے عمر دا رومال آئے تے اگ نے اپنا رستہ چھڑ دیتا ہے نعرہ تکبیر مصطفیٰ کی مراد اعظم فاروق اعظم فاروق اعظم مصطفیٰ کی مراد اعظم مصطفیٰ کی مراد اعظم مصطفیٰ کی مراد اعظم نعرہ تکبیر اگ دے سامنے عمر دا رومال آیا ہے تے اگ نے پیچھا ہٹنا شروع کر دیتا اینی پیچھے ہٹی ہے کہ واپس غار وچ چلی گئی ہے اگامی کدی کسے دے آنکھیں لگیاں نے جے بولے تے گل کراں میں کہ ربا اگ تے کسے دے آنکھیں نہیں لگ دی رب کہندا کسے دے آنکھیں نہیں لگ دی یا رب دے آنکھیں لگ دی ہے یا خطاب دے پتر دے آنکھیں لگ دی ہے توجہ کرنا ایک دریا ہے کہندا میں تا چلنا ہے نوجوان لڑکی ہووے سونی ہووے زیور نال آراستہ ہووے تے میری نظر کرو میں تا پانی دینا ہے ویکھو نہ کڈا بگڑیا دریا ہے توجہ کرنا عمر تے پھر عمر نا حضرت عمر کہندے نے اج تینوں کڑی دویے کل تیرے وچوں کھال پیا نکلے تے او پیا منگے تیرے وچوں نویں نہر پہ نکلے تے او پیا کڑی منگے ساڈے کول اینا سیاپا تے مصیبت نہیں ہوندی عمر بن خطاب نے ایک رکا لکھیا ہے تے رکے دے وچ لکھیا اے دریا جے اپنی مرضی نال چلنا چاہنا ہے تے سانو تیرے پانی دی لوڑی کوئی نہیں جے اللہ دی مرضی نال چلنا چاہنا ہے تے فوراً پانی دینا شروع کر دے تے رہ گئی گل تیری نظر کریے اسی غیر اللہ دی نظر نہیں من دے اسی غیر اللہ دی نیاز نہیں من دے ساڈے محمد نے ساڈا عقیدہ بنایا ہویا ہے انی نظر تو لکا اسی جڑی بھی نظر مننے آ صرف اللہ دے نام دے مننے آ اسی نیاز بھی صرف اللہ دے نام دی مننے آ اللہ اکبر کبیرہ اپنی جمی اولاد اینی فرما بردار کوئی نہیں جنہ دریا امیر المومنین دا فرما بردار ہے میاں
پانی دے اتے عمر دا حکم چلیا ہے مدینے وچ مسجد نبوی وچ منبر رسول تے عمر بیٹھا ہے خطبہ پہ دیندا ہے ایران اور عراق دا علاقہ ہے جتھے نبی دا ساریہ جہاد پہ کردا ہے عمر بیٹھا میلوں دور عمر میلوں دور بیٹھا ہے اللہ نے عمر نو کشف عطا کیتا ہے کشف کیا معنی اللہ آنکھیں کھول دیتا ہے کوئی چیزیں بتا دیتا ہے اپنے اذن سے توجہ کرنا جے ہمت کر کے سبحان اللہ کہتے میں عقیدے دی گل کراں اے میاں عمر منبر رسول تے بیٹھا ادھر دشمن سازش پہ کردا ہے تے منبر رسول تے بے کے عمر کہندا یا ساریۃ الجبل ساریات ذرا اس پہاڑ ول جانا جتھے دشمن سازش تے پراپوگنڈا پہ کردا ہے منبر رسول تے مدینے دے وچ بیٹھ کے عمر نے ساریاں نو آواز ماری ہے تے میلوں دور پہاڑاں دی چوٹی تے ساریاں نے سن لئی ہے توجہ کرنا میں عقیدے دی آپ یاری کرنا چاہنا وا اللہ دسن تے آوے تے میلوں دور دیا گلاں دس دیندا ہے تے جب پتہ نہ لگنا ہوئے تے میاں منبر رسول دے وچ چھپیا یہودی دا پتہ نہیں لگدا پتہ نہ لگنا ہوئے منبر رسول دے پیچھے چھپیا اب لولو مجوسی دی سازش دا پتہ لگدا کوئی نہیں توجہ کرنا ہواواں تے فضاواں تے بھی حکمرانی میرے پیر عمر نے کیتی ہے مدینے کا مقام ہے سرزمین مدینہ ہے تے مدینے دی زمین ہلی زلزلہ آیا تے زمین عمر کہنے لگا اساں تے تھے بندے نہیں ہلن دیتے اساں تے تھے بڑے بڑے کافر سیٹ کر دیتے نے توجہ کرنا این جو عمر دے تھلے زمین ہلی ہے عمر تو مونل بھی تے بول سکدا سے پر صدقے جا عمر میں تیری شان تو عمر میں تیری کرامت تو اے جو عمر نے زمین نو بھی درہ مارے آئے کیوں ہلنی ہے کیا میں تیرے اتے انصاف نہیں کیتا اللہ اکبر یا حی یا قیوم جاگ رہے ہو تو اڈا لگ پتا جانا ہونے کنہ کو جاگ رہے ہو انسانی جسم چار چیزوں کا مجموعہ ہے چواں شیماں دے اتے حکمرانی کرن والا کون جیڑا پانی اتے حکمرانی کرے کون ہولی بول دے ہو ڈرے ڈرے بیٹھے ہو پانی اتے حکمرانی کرن والا جو پانی اتے حکمرانی کرے عمر یکم محرم الحرام شہادت ہے میرے پیر عمر کی تو میں تھوڑا سا آپ کا ساتھ چاہتا ہوں بولو گے نال توجہ کرنا کوئی سجے کھبے بھی بیکھ لیا جے
کی پتا عمر دا منکر کٹھے لک کے بیٹھا ہوئے. توجہ کرنا ہے، عمر دا جیڑا نا ہے نا ہضم صرف حلالیاں نو ہی ہوندا ہے. توجہ کرنا جیڑا پانی دے اتے حکمرانی کرے عمر جیڑا اگ دے بھی اتے حکمرانی کرے عمر زمین جدا آکھا منے عمر ہواواں تے فضاواں دے اتے بھی جدی حکمرانی ہے عمر صحابی رسول ہے عمر خلیفہ دو میں عمر سسر مصطفیٰ ہے اگلا جملہ بڑے مزیدار عقیدہ بنتا جائے گا. سسر مصطفیٰ عمر دماد مرتضی عمر دماد فاطمہ الزہرا عمر علی دا ویر عمر علی دا امام عمر حسن دا چچا ہے عمر حسین دا چچا ہے عمر شیطان جی دے راہ وچ نہ آوے عمر کعبے دا جڑا بہار بن کے آیا عمر کعبے دا جڑا در کھلائے عمر دین دی جڑا عزت بن کے آیا عمر دین دی جڑا بہار بن کے آیا عمر دین دی جڑا شان بن کے آیا عمر دین دی جڑا آن بن کے آیا عمر دین دا جڑا ایکان بن کے آیا عمر رب نے جدے نال پیار کیتا نبی جدے نال پیار کرے بول عمر صحابہ جدے نال پیار کرن عمر اہل بیت نے جدے نال پیار کیتا کہ عمر پھر ساڈی جان ساڈا ایمان ساڈا ایکان ساڈی شان ساڈا ایمان دوستا آنے عقیدے بھی اور بھی گل کرا. کچھ بچے نے علی دے پھر کچھ بچے نے عمر دے. بچے علی دے ہون نانا مصطفیٰ ہے. بچے علی دے ہون تے نانا مصطفیٰ ہے. بچے عمر دے ہون نانا مرتضی ہے. حسین تیرا نانا کڈا سونا ہے. میرے معزز سامعین میں کولو نہیں پیا کردا میں تینوں دساں عمر کونے. کہندا جی صحابہ تے اہل بیت دی بندی کوئی نہیں. اے کملیا اصل وچ تیری صحابہ نال بندی کوئی نہیں. تینوں کی پتا ہوئے انہاں دا آپس وچ پیار کنا ہے انہاں دی آپس وچ محبت کر کنی ہے. جڑا والا دے رہن والیا کوئی بندہ جڈا مرضی وڈا پاگل ہوئے جڈا مرضی وڈا بے شعورا ہوئے کدی بھی بندہ اپنی تھی کسے دشمن نو نہیں دے دیندا. اپنی بیٹی بندہ دشمن نو نہیں دیندا. میں تینوں صحابہ تے اہل بیت دے پیار دی تسبیح دی جھلک دکھاواں. صدیق کی بیٹی نبی کے گھر میں نبی کی بیٹی علی کے گھر میں علی کی بیٹی عمر کے گھر میں. توجہ کرنا تیرا دل کردا ہے میری بیٹی دا شوہر بڑا قابل ہونا چاہیے. تیرا دل کردا ہے تیری بیٹی دا شوہر جڑا بڑے اچھے منصب تے فائز ہونا چاہیے. میں کہنا وا طالب علم تے کوئی فتوا نہ لگانا اپنے وجدان وچ کہنا چاہنا وا علی نے اپنی بیٹی دے لائے جڑا شوہر چنیا ہے اور کوئی نہیں چنیا صرف عمر چنیا ہے.
مصطفیٰ نے رب سے مانگا وہ عمر ہے آ گیا، مصطفیٰ نے رب سے مانگا وہ عمر ہے آ گیا، عزت اسلام بن کے جو کفر پہ چھا گیا، عزت اسلام بن کے جو کفر پہ چھا گیا، آج کعبے میں پڑیں گے گر ہے ہمت روک لو، آج کعبے میں پڑیں گے گر ہے ہمت روک لو، ان کی دھمکی یہ عمر کی، ان کی دھمکی پہ عمر کی، کفر پر تھا لرزا چھا گیا، توجہ کرنا وہ صحابی ہیں نبی کے، مصطفیٰ کے ہیں سسر، وہ صحابی ہیں نبی کے، مصطفیٰ کے ہیں سسر، پیر علی کے گھر میں لوگوں بن کے دلہا جو گیا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ آپ نے اپنے رب کو ایک دعا کی تھی، اللہم انی اسألک شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد رسولک، اللہ مینوں سونے دے شہر وچ شہادت نصیب فرما۔ ایک روایت دے مطابق 27 ذی الحج حضرت عمر رضی اللہ تعالی عنہ آپ فجر دی نماز واسطے آئے، نماز دی نیت بنی، ابو لولو فیروز مجوسی یہودی کافر محراب وچ چھپیا سی، نیت بنی نماز دی، انہیں لے آ کے خنجر ماریا، زہر آلود خنجر نو زہر دے وچ ڈبو کے رکھیا، عمر رضی اللہ تعالی عنہ دے شکم دے وچ خنجر لائے، 5-6 وار کیتے، مار کے تے دوڑیا، صحابہ دے وچوں نکلن دی کوشش کیتی، مزید 13 صحابہ نو زخم لائے، جنہ وچوں 7 صحابہ مزید شہید ہو گئے۔ جدوں نے ویکھیا میں بچ نہیں سکدا، پھر انہیں اپنے آپ نو ماریا، کافر سی نا، یہودی سی نا، انہیں آکھیا خنجر بھی میرا، جان بھی میری۔ جدو دیکھیا میں صحابہ کو لو بچ نہیں سکدا، پھر بدبخت نے آپ ہی اپنے آپ نو مار لیا۔ مسلمان نہیں سی نا، کافر سی، مسلمان ہوندا تے کدی اپنے آپ نو ماردا، کیونکہ شریعت محمدی کے اندر خود کو مارنا حرام ہے، ناجائز ہے۔ میرے نبی کی شریعت کے اندر اپنے آپ کو مارنا حرام ہے، ناجائز ہے، لیکن کافر دا شریعت نال کی تعلق؟ وہ تے نہیں باز آیا۔ ابو لولو فیروز مجوسی نے اپنے آپ نو مار لیا تے کتھے گیا؟
اولی بول دے ہو بھئی یہودی سی کافر سی اپنے آپ نو خنجر مار لیا ختم کر لیا تے کتھے گیا جہنم اچ ٹر گیا اپنے آپ نو مار کے جہنم واصل ہو گیا میرے معزز سامعین حضرت عمر رضی اللہ تعالی عنہ آپ نو اللہ تعالیٰ نے ایشان عظمت بلندی فضیلت اور رفت عطا کی تھی کہ شہر بھی مصطفیٰ دا مسجد بھی مصطفیٰ دی منبر بھی مصطفیٰ دا مصلی بھی مصطفیٰ دا تے اللہ دے ہاں اپنی جان نو پیش کیتا اپنے پتر نو بلایا ٹائم مک گیا تقریر بھی مک گئی توجہ کرنا پتر نو بلایا پتر عبداللہ دوائی پینا تے زخمہ دے راہ باہر نکل جاندی ہے حکیم نے آکھیا ٹائم تھوڑا ہے عبداللہ گل سن جا ذرا امی وال جا امی نو کہہ میں اپنے یار نال سونا چاہنا ماں جے اجازت ہوئے تے روزے وچ میں نو تھا مل جائے تے عبداللہ نے جا کے امی نال گل کیتی تے امی دی آنکھاں وسن لگ پئیاں تے رو کے کہنیاں نے عبداللہ میں اپنی ذات دے اوتے عمر نو ترجیح دینی ہاں میں عمر نو انکار نہیں کر سکتی تھا تے میں اپنے واسطے رکھی ہوئی ہے پر عمر دا میرے اوتے احسان اتنا بڑا ہے کہ جدو ایسا دی ذات دے اوتے تہمت لگی سی میرے حق وچ کوئی نہیں سی بولیا فرشاں تو عمر بولیا سی تے عرشاں تو عمر دا رب بولیا سی میں عمر نو انکار نہیں کر سکتا میرے معزز سامعین اللہ تعالیٰ نے حضرت بھائی عمر رضی اللہ تعالی عنہ دیئے دے نالو وڈی کی شان بیان کرا کہ میرے سونے نال سوتے پہنے میرے نبی دا روزہ جنت ہے میرے نبی دا روزہ دو ہی طبقے ایسے نے جڑے جنت نہیں من دے دو طبقے ایسے نے جڑے طویلہ کر دے نے ایک او جڑا جنت مننے گا تے سونے دی حیات مننی پہ جانی ہے کیونکہ جنت وچ مردے تے دوسرا او نبی دے اس ٹکڑے نو جنت نہیں مندا کہ جڑا جنت مننے گا تے ابو بکر و عمر نو جنتی مننا پہ جانا ہے تو جنت مننے تے جائے کیڑے پاسے تو جنت مننے تے جائے کیڑے پاسے میرے دوستو اللہ دور عمر والی ہمیں غیرت نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ